بسم اللہ الرحمن الرحیم والصلاة والسلام علی خاتم النبیین۔ معزز احباب محفل، معززین، مبصر مشاعرہ، بزرگ اور سینئر ترین شاعر امیر افضل آصف صاحب پیچھے بیٹھے بہت دور، بڑی عرصے کی خواہش تھی کہ اس طرح بھی ہو جانا چاہیے، اس طرح بھی ہو جانا چاہیے۔ یہ محفل اپنی ایک الگ نوعیت نہیں ہے، اپنی الگ نوعیت نہیں ہے۔ انہیں میں گل کرنا حقیقت ہی مشاہدے کی بھی ایک فالٹ ہے، گل نہیں کرنی چاہیے، لمبی چوڑی چکے آپ نے فون نہ رہنا چاہیے، لیکن چونکہ ایک مرحوم دوست محفلانی رونق انہوں نے یاد بھی چاہے تو کوشش کرسا کہ بڑا مختصر جا وقت کنا چونکہ ایک لمبی لائن ہے یہ خدا کا دعا کر رہے ہیں نشتے دروے شروع ہوئی جائے لیکن قبول ہوئی جانیاں کہ کدی بھی آس کا ڈوردا نہیں او دے در جا عرض گزار جگدا او دے فضل دی مالشہ میں چرہندی پلہ کرم والا بے قرار جگدا تے آوے باز انسان نہ عیب کولو بار بار کردہ بار بار جگدا او دی بخشش نکو گب جلال آندہ گناہگار جاں او دی دربار جگدا تب مصر وچ انگشتے زنان کٹیاں اس نے یوسف دی چلک اسین تک کے او جذبے پرت زلیخہ دے آئے سنیا پردے دار دا چہرہ مومین تک کے تب پیچھے بدلیاں دے آفتاب چھپیا نور حق تو روشن زمین تک کے او کوکب سر اسینہ کر پیش جتے واللہ زلف امبرین تک کے تو دوستو اپنے دوست مرحوم نے یاد شیر پڑھ سا بولو اجازت چاہتا چونکہ ایک دیکھ جس سے صدارت باڑی سے بہت سینئر لوگ بہت سینئر لوگ میں ٹائم میں بیش مارا پھر اٹھ دے سکتا بسم اللہ میں پھر اٹھ دے سکتا چلے شاعر برکہ کرنا نا جڑا کی بیٹھے بنے ہونے ہو میں نہیں کہیں میری مجھے ہمارا کل بہت سارے لیکن میں سارے نہ بنا ہنجوا بنا ہنجوا ریا کی یاد کارن بنا ہنجوا ریا کی یاد کارن کدی وگ دے رے کدی سکھ دے رے او پل پل خیالہ دے نالو اے قدم جام پٹھوار وال ٹک دے رے کدو ویرنا دین نصیبیوں سی بچھڑن ویلڑے پیرن رک دے رہے او کوکبی در محبت دی محک جاری ادھر لمحے آیاتی دے مک دے رہے تے ازل تو لائے کہ ہے سنگیو دکھاں دردوں دا ڈیرا جہان فانی پتر تے تریل دامان کچ رہے او قدو پام دے منزل ارمان فانی شاہو پنکھ بہار کریا جاندی چلتے فرقت دے جدو طوفان فانی کوکب خاک امانت بس خاک دیئے کرسیوان کیتان انسان فانی توقع وقت تقدیر دے کے ایر اندر سنگی رائے آیات وچار سٹے ہو بیٹھے کچھ رو پوچھ زمین تلے کچھ لکھا سمندروں پار سٹے کچھ وچ نگاہاں پر ملنائی خبریں کی تقدیر نے خار سٹے ہو کچھ موت نے مارے نصیب کو کچھ اتھے آیاتی نے مار سکتے اجازت صلی اللہ حافظ